آقا دے تابی جندرنج کر کے دوڑ کر کے اپنی بیٹی وال جا رہے نے انج دوروں میرے پیغمبر نے اپنی بیٹی نو دیکھیا خون آلودہ میرے آقا فرما دینے ہوں میرے جگر دا ٹکڑا مینو دس تے صحیح کی ہویا سیدہ زینب میرے آقا دے گلے دن لگ کر کے رواں شروع کر دیتا وہ تیاں اپنے غم دیاں سو گرا دیاں نے تے اپنے ماپیاں دے سینیاں دن لگ کے گرا دیاں نے اللہ اکبر اللہ بابا حبار بن اسود نے میرے تے ظلم کیتا ہے وہ جڑا پیغمبر مارا کھا کر کے غصے دے اندر نہ آوے وہ جڑا پیغمبر طائف والیاں دے پتھر کھا کر کے غصے دے اندر نہ آوے آج میرے پیغمبر نو بیٹی دے غم نے اتنا پریشان کر دیتا ہے آقا فرما دینے خبار بن اسود کعبے دے غلاف نال چمٹیاں مل جائے انو اتار کے قتل کر دیو نا اس ظالم نے میری بیٹی تے اتنا ظلم کیتا وہ بدلہ لینا سی تے میرے کولوں لیندا اس معصوم جانم دا کی بگاڑیا دے کول بدلہ لیا گیا اللہ اکبر توجہ کرنا ذرا حضرات محترم وقت گزرتا گیا میری او ماں بہن توجہ کرے جڑی اج مغربی تہذیب تے پیچھے لگ کر کے سیدہ فاطمہ دا کردار بھول چکی ہے میرا پیغام دے جا کر کو ینگ جنریشن نو جڑی جناب یہود و نصارا دے لٹریچر پیچھے لگ کے میرے پیغمبر دیاں حدیثاں تو منحرف ہو چکی ہے میرا پیغام دے جا کر کو سب پردہ عورت نو جڑی جناب آج کل دے کلچر تے صحافت دے پیچھے لگ کر کے روشن خیالی دے پیچھے لگ کر کے میرے پیغمبر دے غم تو نا آشنا ہو چکی ہے اللہ اکبر اللہ آقا فرما دے نے خبار بن اسود کعبے دے غلاف نال چمٹیاں مل جائے انو اتار کے قتل کر دینا اس ظالم نے میری بیٹی تے اتنا بڑا ظلم کیتا وقت گزردا گیا چل دیاں فتح مکہ دا موقع آ گیا یہ مکیوں نکلیا تے طائف دے علاقے اندر چلا گیا کہندا میں نہیں بچ سکدا کیونکہ میں تے بڑا بڑا ظلم کیتا ہے طائف دے لوگاں دے نال کر کے سفیر بن کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام کول آیا عرض کردا سونیا پہچانیا جے میں کون ہاں آقا فرماتے نے یار میں تے نہیں پہچانیا تو کون ہے کہندا سونیا میں حبار بن اسود وا جن نے تواڈی بیٹی دے پیٹ اندر نے ماریا میرے پیغمبر دیاں نظراں جھک گئیاں کائنات والیو اور میرے آقا دیاں کائیں برسیاں جنے سامن دیاں بدنیاں برسیاں کر دیاں نے رویا رویا میرا پیغمبر رویا صحابیوں نو ڈانٹنا شروع کر دیتا وہ جا ظالم چلا جا تو ساڈے محبوب نو اتنا رلا چھڈیا ہے بارنج کر کے اٹھ کے جاندا پیا ہے میرے آقا نج کر کے محبت بھریاں نظراں اٹھا کر کے ویکھیا قربان جاواں میں اپنے پیغمبر دیاں نظراں تو اللہ دی قسم نظراں کالے بلال تے تیجن تے کائنات دا رب بلال نو صبغت اللہ دا رنگ چار چھڑدا ہے ہائے نظراں ابو بکر تے تیجن تے کائنات دا رب صداقت دا تمغہ عطا کردا ہے اے نظراں عمر فاروق تے تیجن تے اللہ عدالت دا جبہ عطا کردا ہے اے نظراں حضرت عثمان تے تیجن تے کائنات دا رب سخاوت دی زراعت عطا کردا ہے وہ لوگ نظراں دی حیدر کرار شیر خدا تے تیجن کائنات دا رب شجاعت دا تاج عطا کر دیندے اج میرے پیغمبر دیاں نظراں اٹھیاں تے خبار تے پیاں آقا فرماندے نے خبر کتھے جاندا پیا ہے سونیا میں واپس جاندا پیا وا فرمایا دس نہ کیویں آیا سے محبوبہ میں کلمہ پڑھن واسطے آیا سا فرمایا جے کلمہ پڑھن واسطے آیا سے تے پھر واپس مڑ کے جان دی لوڑ کوئی نہیں آ جا حبار میرے کول آ جاؤ حبار میرے آقا دے سامنے دوزانو ہو کر کے بیٹھ گیا ادھر میرے ول توجہ کرنا دراؤ میرے پیغمبر نے اپنی انگلی نو آسمان ول اٹھایا
آقا فرماتے نے واللہ واللہ حبار مینوں اللہ دی قسم جندے قبضے قدرت دی اندر میری جان ہے اج بھی میری بیٹی دیاں چیخاں میرے کنا دے اندر اونجی گونجدیاں پیاں نے اج بھی میری آقا دے سامنے میری بیٹی دا خون لڑدا بدنوں میں آ جاندا ہے حبار میری بیٹی دیاں چیخاں مینوں قرار نہیں لین دیندیاں بھلا ماپیاں نوں تھیاں دا غم کدوں بھلیا کردا ہے اللہ اکبر لیکن یار حبار گل سننا بڑا بڑا ظلم کیتا ہی خبار بڑا بڑا دکھ دیتا ہی حبار ہنج کر کے میرے آقا دے سامنے خط بن کے کھڑا اللہ کردا سونیا مینوں اللہ واسطے معاف کر دیو نا او دو دماغ تے شیطان دا فطور سی پتہ نہیں اس گل دا معاف کر دیو نا آقا فرماندے نے گل سن حبار اگر تو کلمہ پڑھن واسطے آیا ہے سچے والیو گواہ کھو جاؤ کھکے والیو گواہ کھو جاؤ آسمانہ دیا شاہ گواہیاں نوٹ کر اج خبار کلمہ پڑھن واسطے آئے محمد نے کلمے دی وجہ کر کے خبار نو اپنی بیٹی دا قتل بھی معاف کر چھڈیا وے اللہ اکبر اللہ محبت کے یوں جس نے دریا بہائے وہ دل ان کا چھینا جو سر لینے آئے بندہ نوازی کے جوہر لٹائے خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا ستم جس نے اسے بھی دعا دی قال اللہ تعالی فلا اللہ کا باخی نفس کالا آثارهم إِلَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا سوڑیا تو تیرا دے غم دی پیچھے اپنی جان نو روگ لگا کر کے بیٹھ جائیں گا ہائے ہائے اگر کوئی غصہ نہ کرے میں کہاں گا آسمانہ دے رب نو میرے محبوب دی اضطرابی تے ترس آ گیا پر رات دے 1-1 بجے تک مجرا ویکھن والے نو میرے پیغمبر تے ترس نہ آیا کرے کھان نو دال لبے جب بھی جندر 15,000 دا موبائل ہے جڑا دین دی گل کرے وہ دہشت گرد ہو گیا جڑا سر تے ٹوپی رکھے دہشت گرد ہو گیا جڑا شلوار اچھی کرے دہشت گرد ہو گیا اتو میڈیا نے ایڈا بدنام کر چھڑیا دین نے اتنا بدنام کر چھڑیا اے ساڈے نوجوان اللہ دی قسم اٹھا کر کے کہنا اینا ذہن بدل گیا دین دے نیڑے جانا تے بڑی دور دی گل ہے اگر کسے نوجوان نو دیکھ لین جنہیں داڑھی رکھی ہوئے جن دی شلوار گٹیاں تو اچھی ہوئے ساڈے نوجوان انہوں بھی مذاق کرنا شروع کر دے ویکھو مسیتڑ جاندا پیا ہاں ہاں میں مسیتڑ ہاں اللہ دی قسم میرا پیغمبر بھی مسجد دے اندر رہندا رہیا میں بھی مسجد دے اندر رہاں گا اگر تینوں مسیتڑ بننا پسند نہیں یاد رکھ کل قیامت والے دن آئیے حضرات محترم